مفرد حدیث پڑھنا چاہنا علماء حضرات کی خدمت اندر حضرات عرض کرنا چاہنا المفرد حدیث امام بخاری صاحب رحمت اللہ علیہ نقل فرمائی ترے منصور دے اندر بھی حدیث پاک موجود ہے دیگر کتابوں دے اندر بھی حدیث موجود ہے المفرد ترے منصور دو حوالے دے رہے توجہ رکھنا لوگو میرے توڑے لگ پالا صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلامو فرمایا غلامو دنیا جنت درمیانی دروازہ ویکھنا ہے میرے آقا دے غلام عرض کر دے سونیا دنیا دنیا تے جنت درمیانی دروازہ میرے آقا نے فرمایا ہاں دنیا تے درمیانی دروازہ جنت حضرات صحابت کر دے سونیا ویکھنا چاہنے آؤ میرے آقا نے فرمایا صحابہ اپنے باپ ول ویکھ لو اے جنت دا درمیانی دروازہ ہے عظمت والدین عظمت والدین عظمت والدین دو حدیث میں تیسری حدیث پڑھنا جانا مسلمان آؤ پھر میں خلاصہ عرض کرنا میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے درمیانی دروازہ باپ ویکھ لو جی جنت درمیانی دروازہ ہے تیسری حدیث پڑھنا چاہنا لوگو میرے تیرے نبی کریم نے فرمایا نماز جنت دی کنجی ہے نماز جنت دی چابی ہے بولو نماز جنت دی کچھ بولو نماز جنت دی چابی ہے لوگو مکان ہوئے مسلمانوں نبی پاک نے فرمایا ماں دے پیر تھلے جنت او دا دروازہ باپ اس دروازے دی چابی نماز میں اور حدیث سنانا چاہنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کعبے والے ویکھنا عبادت کعبے والے ویکھنا عبادت کعبے دے کول رہنا عبادت کعبے دا طواف کرنا عبادت قرآن پڑھنا عبادت قرآن سننا عبادت قرآن پکڑنا عبادت قرآن ویکھنا عبادت مسلمانوں میں کنزل مال دی حدیث پہ پڑھنا میرے نبی پاک نے فرمایا کعبے والے ویکھنا عبادت ہے قرآن والے ویکھنا عبادت ہے فرمایا جتھے قرآن